بسم الله الرحمن الرحيم. مڈھ بنھنا اللہ تعالیٰ دے ناں نال، جیہڑا حدوں مہربان تے بہوں رحم کرن والا اے۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ بھلا تساں ڈٹھا نا، تہاڈے رب نے ہاتھی آلیاں نال کیویں کیتا؟ ألم يجعل كيدهم في تضليل؟ بھلا اس نے انہاں دیاں چالاں بھٹکن چ نہ پا چھڈیاں؟ وأرسل عليهم طيرا أبابيل۔ اتے اس نے انہاں اُتے ڈاراں دیاں ڈاراں پکھو گھلے۔ ترميهم بحجارة من سجيل۔ اوہ انہاں اُتے کھگھر دیاں گیٹیاں سٹدیاں ہن۔ فجعلهم كعصف مأكول۔ وت انہاں نوں مچ کر چھڈیا، کھادے ہوئے بھوں آر۔